میں پیادہ بے شک یعقوب وی رویا رات دا نیر نہیں آیا تے یعقوب دے امتیاں رب دی سو دی تے ہاتھ نہیں ہاتھ مارنا سینے تے ایک باری مارنا چھوڑ لگا منبر دھی شیعہ دی ہوئے سنی دی ہوئے دی اپنے آپ نو کتھے محفوظ سمجھ دی جی انشاءاللہ ماں پیو نصیب ہو چودھری فرخ رضا صاحب پتران دی زندگی ہونے میں 217 زندگی دا مسائب پڑھا لگا کتھے سمجھ دیئے محفوظ پیر احمد شاہ جی پہ کے ویڑے علم تے آتے میں پیانا ہویا قتل بطول دا پہ کے آتے تے رنا ولیاں دا سردار ایک میت کی تے ترائے پیو پتران کی تا قبرستان تیار اجے بھی نہیں یا میرے پڑھنے فرق ہے یا کچھ بندے امیر ہو اجے بھی نہیں چاچا جی میں اس بندے نال گل کرن لگا جس بندے دی جھولی وچ دھی کھیڈی ہے باویں شیعہ تے باویں سنی یار عید نیڑے آ گئی ہے جڑے دھیاں نو عید دیندے ہو تیاریاں چو جتنے سید و بی بی دا واسطہ دیو اجازت میں 217 پڑھا بابا جی جن دی جھولی وچ دھی کھیڈی ہے فرخ شاہ جی فاتح شام تہاڈی مہمان سید و بخاری ہو دیو اجازت پڑھا میں پیادہ دھی پوچھ دیے پیو دے میت کو لو پاویں جیندیاں ہو من ماوا پیو دے پیرا تو کفن ہٹا کے آدھی ہے میں نو دس دے سہی اس ویڑے وچا کو آوایا او بابا میرے پہ کمان چپ کرو ایک اشارہ سمجھو اتنی زخمی ہو گئی پاک محمد دی پاک دھی جدو آخری ایام آئے نے تیاں تے پتران دی سنجان محمد دی دھی انہاں دی آواز تو کر دی ہے بابے دی قبر دے آئے اے میری پاک علی والد خدمت بابے دی قبر دے آئے میں پڑھتا رہنا جتنی دیر تک دھی پیو دی قبر نال بیٹھی رہی ہے دھی دے احترام دی وجہ تو محمد دی قبر ہلدی رہی ہے قبر محمد دی آواز آیا رول گئی ہے بی بی آدھی ہے بابا تیری قبر دی مٹی دا رنگ تبدیل نہیں ہویا بابا میری پسلیاں رٹ گئیاں ہاتھ رٹ گیا بابا میں ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی بابا میرے پیکے مک گئے مان مک گئے ہلدی رہی ہے قبر اچھا بہن کر کے آدھی ہے بابا کیڑا کیڑا دکھ ہے جڑا میں قبر وچ نہیں بھولنا قبر شو آواز آیا میری فاطمہ اللہ دے نا دے پیو نو حال سنا جنہ جھولی اج پتر نہیں منگ لوے قبر نو ہاں نہ لا کے آدھی ہے سن وے بابا گھر وچ آکے مار دروازہ وی ساڑ دے نہیں تو اجے ماتم نہیں کیتا اجے ماتم نہیں کیتا ساؤنڈ والے بھائی اللہ تہاڈی نوکری قبول کرے ماں حسین دی دعا کسے دا محتاج نہ کرے میرے ساؤنڈ والے پھرا ذرا آواز زیادہ کر جدو میں بیان کردا میں اپنے سنی پھراواں نال گل کردا رہنا اور سنی پھراواں رمضان المبارک ہے آخری
دن ہیں من اللہ دی قسم محمد دی قسم علی دی قسم حسن حسین دی قسم سنی پھراوا کعبے دی قسم مسجد نبوی دی قسم قرآن دی قسم سنی پھراوا من قرآن پاک دے تری پاریاں دی قسم سنی پھراوا میں جھوٹ بولا میرے پتر مر جان محمد دی دی آپ نہیں موئی مسلمان قتل کی دیئے وسدہ مدینہ پترہ دے سامنے گھار بچے آگے نمات ولی جی بابا ہاتھ نہ جوڑو نوکر بابا راضی رہنا سیاد غسل میں کدی نہیں پڑھیا گھر بچ آکے ماما نصیب ہو بہنوں نصیب ہو زیادہ پڑ گیا میں چھوڑن لگا ممبر اے جڑے بچے ماما دیاں جھولیاں چوائے اے انہاں دی تربیت دا اثر انشاءاللہ ماں پیو نصیب ہو جھولیاں کھیڈن دا موسم ہے بینڈ کر کے پیروں دا پیر فرخ شاہ جی ایو بچہ جڑا پیو دی جھولی پیروں دا کوئی اس نو مارے 2 دن تو بعد بچہ اس گلی چلنگے نال پیو ہوئے یا بڑا پھرا ہوئے اس بندے تے نظر پہ جائے جس ماریا ہوئے پیو نو آکسی ابا میں نے سماریا ہے پھرا نو آکسی بھائی میں نے سماریا ہے پنڈی علی بدول دفن کر کے علی گھر پہ بل دے آئے سجے حسنہ کھبے حسینہ گلی دے موڑ دا گزرن کچھ بندیاں دے حسین دی نظر پہ گئی ہے پیو دی ابا پھڑ گیا دا بابا بابا ہی ہوئی جا میری ماں نو تماشا ماریا علی فرمائے جن حسین